نبيه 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 سجدے وچ تے کنڈ تے بیٹھا حسین نبيه سجدے وچ تے کنڈ تے بیٹھا حسین خود ہی سواری خود ہی سوار نبی سجدے وچ تے کنڈ تے بیٹھا حسین ہے نبی سجدے وچ تے کنڈ تے بیٹھا حسین ہے نبی سجدے وچ تے کنڈ تے بیٹھا حسین ہے کوئی بتاوے बतावे बड़ा है सजदा या बड़ा हुसैन है कोई बतावे बड़ा है सजदा या बड़ा हुसैन है कोई बतावे बड़ा है सजदा या बड़ा हुसैन है उसे महबूब नु अल्लाह फरमा रहे है या अय्युहल मुज़म्मिलो कुम इल्लैला इल्ला कलीलन निसफहु اللہ فرمایا کہ محبوبہ اے کالی چادر اوڑھنے والے ساری ساری رات نہ جاگیا کرو تواڈے پیراں تے سوج ہو جاندی ہے تے مینوں تے نہیں چنگی لگدی اللہ فرمایا عبادت نو گھٹ کر دیو عبادت گھٹ کر لو تے بابا چوکھی گھٹ کر دیو کلیلن قلیل آندنے تھوڑی نو تے تھوڑی جو بھی نصف کر لو قلیل نصفہو اللہ فرمایا محمد مصطفیٰ نو تواڈے پیراں تے سوج ہو جاندی کھلوتیاں کھلوتیاں تے اللہ آندا مینوں تے نہیں چنگی لگدی تے تسی انج کرو عبادت نو کٹ کر لو اوتھر اللہ آندا عبادت نو کٹ کرو ادھر جدوں امام حسین اتنے سوار نے تے اللہ آندا اللہ آندا سجدے نو لمیا کر دیو اللہ اکبر کوئی بھی حصہ نبی پاک نو جو اللہ نے فرمایا میں پیش کر رہا کوئی بھی حصہ جسم دا بالکل ہلانا نہیں بالکل ہلانا نہیں اے آپ اترے یا نہ اترے خود لوہانا نہیں تینو خود لوہانا نہیں اسی تے دو میں جان دے ہاں ایسا حسین ہے اسی تے دو میں جان دے ہاں ایسا حسین ہے دنیا میں رج رج کے بیٹھے ایسا حسین ہے رج رج کے بے ایسا حسین ہے دنیا بھی رج رج کے بے اعزاز مصطفیٰ میں شریعت کھڑی رہی دروازہ بطول پہ رحمت کھڑی رہی پشت نبی پہ سجدہ میں آ کر چڑے حسین بیٹھے رہے حسین عبادت کھڑی رہی نبی پاک عبادت تو فارغ ہوئے صحابہ کرام نے عرض کی تھی یا رسول اللہ جی آج سجدہ بڑا لما کیتا جے نبی کریم نے فرمایا شک نہ روے دنیا نو میں کھولیا اے راز شک نہ روے دنیا نو میں کھولیا اے راز حسین جے ناراض ہووے ہوندی نہیں نماز حسین جے ناراض ہووے ہوندی نہیں
نماز حسین دے ناراض ہوے درود جنہ دے پڑی رہے جنہ دے درود پڑے ہیں نماز مکمل ہوندی ہے جی اوہی ناراض ہون تے پھر کتھوں عبادت ہوے گی عبادت حب مصطفیٰ دا نا ہے نبی پاک دے پیار دا نا عبادت ہے او نماز وچ بھی پیار ہوئے نبی پاک دا تے روزے وچ بھی آپ دے ہی آپ دے پیار شامل ہوئے جننے بھی اعمال نے انہاں چ حضور دا پیار لازمی ہے اگر یہ پیار نہیں تو کچھ بھی نہیں قرآن کریم فرما دے پیا جن نے میرے نال دوستی کرنی اللہ نے وہ نبی پاک دا فرما بردار ہو جائے اللہ اکبر پاک محمد مصطفیٰ فرما دے نے میں خدا دا چین ہاں اے میرے دل دا چین اے میرے دل دا چین الحسین و منی با نام نل حسین با نام نل حسین نبی پاک نے اپنے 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 صحابہ نو فرمایا اپنے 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 دل تے لکھ لو ایسا حسین ہے اپنے اپنے دل تے لکھ لو ایسا حسین ہے مک دی گل مقام میرے جیسا حسین ہے اپنے اپنے دل تے لکھ لو ایسا حسین ہے مک دی گل مقام میرے جیسا حسین ہے دی گل مقام میرے جدا حسین ہے اپنے اپنے دل دل کلو ہے حسین ہے اپنے دل دل کلو ہے حسین ہے دی گل مقام میرے جدا حسین ہے بالکل میرے جدا حسین بالکل نقشہ یہی جلوہ یہی صورت یہی سیرت میرے جدا حسین ہے میرے جدا حسین تصویر یہ میری ہے تصویر یہ میری ہے مجھ سے ملا کے دیکھو ہوگا نہ فرق بالکل میرے جدا حسین ہے